تعالی علیہ وسلم دی ولادت کو 4000 سال پہلے حضرت ابراہیم علیہ السلام سونے دا میلاد منایا. اللہ پاک نے وہ دعا اپنے کو رکھی تھی جنہاں سونا نبی دنیا تے تشریف پھیرایا. 40 سال بعد اعلان نبوت فرمایا. اللہ پاک نے قرآن شریف بھیجا. اے دعا حضرت ابراہیم علیہ السلام دی پاک رب نے پاک محبوب تے نازل فرمائی. فرمایا پیارا محبوب تواڈی امت دے لوگ قرآن پڑھدے رہسن تے حضرت ابراہیم علیہ السلام دا میلاد ہی سندے پڑھدے رہسن. تیرا میلاد ہی نہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اہل سنت جماعت. یتلو علیہم آیاتکا. او محبوب کیرا کم آگے کرے. سجنوں دعا منگو اللہ سونا دیو جائے ٹھرن والے سجنہ کو کاری ادھر سعیدی صاحب جائے ہستیاں کو اللہ سونی زندگی عطا فرماوے. اللہ پاک محبوب دے ذکر خیر دی برکت نال عمر دراز فرماوے. آپ دے اہل خانہ دی خیر فرماوے. میں عرض پیا کہنا سجنوں اللہ دے پاک پیغمبر حضرت